ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ومولانا محمد عبده ورسوله وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فأما من أعطى واتقى وصدق بالحسنى صدق الله مولانا العظيم رب کائنات نے خاتم الانبیاء والمرسلین سیدنا و مولانا حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نو بے مثال وفا شعار اور جانثار ساتھی عطا فرمائے۔ میرا یہ دعویٰ ہے کسے پیغمبر اور رسول نو ایسے وفادار صحابی نہیں ملے جتنے وفادار صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، اور نہ کسی امت نو ایسا پیغمبر ملیا ہے جو حضرات صحابہ رضی اللہ عنہم اجمعین نو ملے۔ اج مورخہ 15 مئی 1998 دا خطبہ جمعہ دا عنوان ذیشان سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے حالات زندگی، انہاں دی عظمت اور منقبت دے تحت معنون ہے۔ نام عبداللہ بن عثمان ہے، کنیت ابو بکر ہے، اسم علم عتیق ہے، لقب آپ دا صدیق ہے۔ انتہائی معاملہ فہم، دانشور، فہیم،
زیرک اور مدبر انسان سن. اسلام تو پہلے دیت اور قصاص دے معاملات دا فیصلہ آپ فرمایا کرتے سن. مکے دے معروف تاجراں وچوں آپ دا شمار ہوندا سی. نامی گرامی تاجر 38 سال دی عمر دے اندر مشرف با اسلام ہوئے. آپ سابق الایمان بھی نے، سابق الاسلام بھی نے. مرداں وچوں سب تو پہلے سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو قبولیت اسلام دا شرف حاصل ہوا ہے. قریش دی ایک معزز شاخ نال آپ دا تعلق ہے. عہد طفولیت تو لے کے یعنی بچپن دے زمانے تو نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے دوست چلے آ رہے ہیں. آپ دا ایک خصوصی اعزاز ہے. اسلام تو پہلے بھی نہ شراب نوش کیتی نہ شرک کیتا. اللہ تعالیٰ نے آپ نو ایسا قلب سلیم عطا فرمایا. ایمان لیان دے اندر کوئی پسو پیش لے تو لال نہیں فرمائی. کوئی حجت یا برہان یا معجزہ طلب نہیں کیتا. زبان رسالت تو اے الفاظ نکلے کہ میں اللہ دا سچا رسول ہاں. صدیق نے مہر تصدیق ثبت کیتی کہ اگر تسی اللہ دے سچے رسول ہو تو میں تہاڈا صدیق ہاں رضی اللہ تعالی عنہ. غرضے کے قبولیت اسلام تو لے کے مرد دم تک صدیق نے وفاواں دی انتہا کر کے دکھا دیتی. آپ نو یہ شرف حاصل ہے کہ مکے دے اندر سب تو پہلے اپنے گھر وچ ایک اللہ دے گھر ایک مسجد تعمیر کیتی نماز پڑھنے واسطے. بلند آواز نال قرآن کریم دی تلاوت فرمایا کر دے. مشرکین آپ دی تلاوت تو لرزاں و ترساں رہندے کہ ابو بکر دی تلاوت سن کے لوگ محمد عربی صلی اللہ علیہ وسلم دے غلام بن جان گے. آپ عشرہ مبشرہ وچوں نے ایسے وہ 10 خوش نصیب صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین جنہاں نو میرے آقا نے زندگی دے اندر ہی جنت دی بشارت سنائی. آپ دی ترغیب نال آپ دی تبلیغ نال ایسے 4 بزرگ مسلمان ہوئے جو عشرہ مبشرہ میں شامل ہیں. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ، حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ. 7 ایسے اہل ایمان نو کفار کولوں اپنا مال خرچ کر کے آزاد کروایا ہے جو اسلام قبول کر چکے نے اور سزاواں برداشت کر رہے. جنہاں وچوں سر فہرست حضرت بلال رضی اللہ عنہ، حضرت عامر ابن فہیرہ رضی اللہ تعالیٰ عنہ. دیکھیا کہ بلال مار کھا رہا ہے، آپ نے اس دے مالک نال بات کی تھی.
کیوں بیچارے حبشی غلام نو روز مارنا؟ کہنے لگا ابو بکر اگر تینوں اس دے نال اتنی ہمدردی ہے تو اس نو خرید لو۔ منہ منگے دام دیتے، حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نو خرید کے آزاد فرما دیتے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی جانثاری اسلام واسطے انہاں دیاں قربانیاں دی تاریخ بڑی طویل ترین ہے۔ میرے آقا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حرم کعبہ دے اندر اللہ دی توحید سنا رہے، اس وقت کفار نے آپ نو مارنا شروع کیتا۔ حضرت ابو بکر صدیق جو سچے جانثار سن دیکھ کے برداشت نہ کر سکے، فرمایا لوگو اتقتلون رجلا ان یقول ربی اللہ، اس واسطے تسی اس انسان نو مار رہے ہو جس دا جرم صرف اور صرف یہ ہے کہ وہ کہندا ہے میرا رب اللہ۔ یہ گل کہنی کفر دے گڑ دے اندر بڑی اوکھی، اللہ دی توحید دا واز سنانا بڑا مشکل ہے۔ ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ جنہوں نے کہہ دیتا ہے نا ساڈا رب اللہ ہے، پھر وہ ڈٹ گئے اپنے اس موقف۔ پھر اللہ فرماندا ہے انہوں نے کوئی غم نہیں، نہ دنیا دے اندر نہ آخرت دے اندر۔ کفار نا ہنجار نے میرے آقا نو چھڈیا، ابو بکر نو مارنا شروع کر دیتا۔ اتنا ماریا آپ زخمی تے بے ہوش ہو کے گر گئے۔ گھر والیاں نے چک کے گھر آندا ہے، 3 دن گزر گئے نے میرے ابو بکر نے ہوش نہیں کیتی۔ جدوں اکھ کھلی ہے اس وقت پہلا سوال یہ کیتا ہے ہوش آئی ہے، تے اس صاحب ہوش نے یہ ہوئی گل پوچھی ہے، اوے لوکو مینوں اے تے دسو میرے پیر محمد سونے دا کی حال ہے صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر۔ حتیٰ کہ دوستو نبی صلی اللہ علیہ وسلم دی زندگی دے 2 یادگار سفر نے، ایک زمینی سفر ہے، ایک آسمانی سفر ہے، تاریخی سفر۔ زمین دا سفر سفر ہجرت ہے، اور دوسرا سفر سفر معراج ہے جو آسمان دا سفر ہے۔ اللہ تعالیٰ نے دونوں سفر دے اندر اپنے محبوب پیغمبر نو بہترین ساتھی عطا فرمائے۔ آسمان دے سفر دے اندر سارے فرشتیاں دا سردار فرشتہ جبریل امین آپ دا رفیق سفر بنیا، اور زمین دے سفر وچ سیدنا حضرت ابو بکر صدیق جو امت دے اندر افضل الناس ہے، آپ دا رفیق سفر بنے۔ شکر دوپہر دا ویلا ہے، کائنات دا سردار پیغمبر صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق دے دروازے تے پہنچے نے، دستک دیتی، صدیق نے دروازہ کھولیا، دروازے تے نبوت اور رسالت دا تاجدار پایا۔ فدا ابی امی، یا رسول اللہ میرے ماں باپ قربان، آج میرے گھر کیویں آنا ہویا؟ آپ نے فرمایا ابو بکر رب العالمین دا حکم آیا، آج رات میں تے تساں نے اکٹھا ہجرت کر کے چلے جانا،
میرے رب والوں آرڈر ہے کہ سفر ہجرت دا جو بہترین ساتھی اللہ ذوالجلال والاکرام نے منتخب فرمایا ہے وہ ابو بکر ہے، لہذا ہے ابو بکر تسا میرے نال جانا ہے۔ نبوت اور صداقت اکٹھی چل رہی، اللہ تعالیٰ نے انفصال اور جدائی دا کوئی کسے ایک لمحہ بھی پیدا نہیں ہون دیتا، حتیٰ کہ رات آئی سیدنا علی حیدر کرار شیر جرار فاتح خیبر ابن ام رسول محترم رضی اللہ تعالیٰ عنہ فرمایا علی تسی میرے بستر تے لیٹ جاؤ، اے مکے والیاں دیاں امانتاں نے، فلاں فلاں دی امانت ہے، اے انہاں نو واپس کر کے تسی بھی مدینے آ جانا۔ گویا اشارہ اس بات دا ہے کہ علی میں اللہ دا رسول ضمانت دینا تہاڈا وال بھی ونگا کوئی نہیں کرے گا، تسی مدینے پہنچو گے، مگر میں امانتاں لوٹانا چاہتا ہوں۔ ایسا امین پیغمبر جو دشمنوں دیاں امانتاں بھی لوٹائے، اسی تے ایسے مومن ہاں دوستاں دیاں امانتاں بھی ہڑپ کر جانے۔ دوسرا اشارہ یہ ہے علی بستر تے تو سو جا، لیکن بستر والا ابو بکر دے نال چلے گا۔ کئی لوگاں نے کئی لم تراشی کیتی، بڑیاں بڑیاں منہ شگافیاں پیدا کیتیاں کہ دیکھو جی علی رضی اللہ تعالیٰ عنہ تو سوا ہور اس لائق کوئی نہیں سی کہ بستر رسالت تے آرام کردہ، اس واسطے علی نو حکم دیتا، لیکن اے بات سمجھ نہ آئی کہ بستر نو شان ملیا ہے بستر والے دی وجہ تو۔ بستر تے میرے علی لیٹ گئے، بستر والا کدے نال ہویا؟ سارے صحابہ عادل بھی نے، عدول بھی نے، شاہد بھی نے، مشہود بھی نے، سارے ساڈے محبوب نے، ساڈیاں اکھاں دا نور نے، دل دا سرور نے، گلستان مصطفی دے مہک دے ہوئے پھول نے، سب دا احترام کرنا ساڈا جزو ایمان ہی نہیں بنیاد ایمان ہے۔ انج سمجھ لو نبی نے اپنیاں امانتاں علی دے حوالے کیتیاں، رب العالمین نے اپنی امانت صدیق دے حوالے کر دیتی۔ فرمایا الا تنصروہ فقد نصرہ اللہ، اللہ نے اپنے محبوب پیغمبر دی اس ویلے مدد کیتی جدوں کافراں نے مکیوں کڑ دیتا۔ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا۔ اللہ ذوالجلال والاکرام نے اتنے بڑی پیاری مصاحبت کا تذکرہ کیتا، نام نہیں لیا نہ اپنے نبی دا نہ نبی دے صدیق دا، ثانی اثنین، ثانی اثنین، دوہاں وچوں دوسرا، دوہاں وچوں نبی دوسرا، دوہاں وچوں صدیق دوسرا۔ اذ ہما فی الغار، جدوں دوویں غار وچ سن، کتھے سن؟ اذ ہما، اذ ہما، ہما ضمیر مرفوع منفصلہ ہے تثنیہ دی، وہ دونوں، ہما وہ دونوں، کون؟ نبی اور صدیق، کتھے سن؟ فی الغار، غار وچ۔ اگر ہے نو ماں تو علیحدہ کر دیو
تے کوئی مانا نہیں بنتا. تے ہما جے کٹھے ہو جان ہے تے ماں ہو ماں دونوں اکٹھے ہو جان تے مانا کی بنتا ہے؟ قرآن دے مفہوم دی روشنی دے اندر نبی اور صدیق جس طرح ہو تے ماں نو اکٹھا کریے تے مانا یہ بنتا ہے. تے اسی طرح جے غار دا معاملہ آ جائے تے دو ساتھی کٹھے ہو جان تے مانا بنتا نبی اور صدیق. اللہ نے دونوں نو جدا نہیں ہون دیتا. اللہ اکبر. رات دے اندھیرے وچ نکلے ساتھی کون نے؟ ابو بکر صدیق. جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے شاموں پہلے ہی نا تیاری فرما لی سی. پیر دا آرڈر مل گیا سی نا مرید نو. اپنی بیٹی نو کیا تے یہ اسما جن پیسے نہ سارے ہی لیا. چھوٹی بیٹی عائشہ ہے, اس تو بڑی اسما ہے, چھوٹیاں چھوٹیاں ننیاں بیٹیاں. باپ ابو قحافہ بڈھا اور نابینا ہے. گھر والوں نے بھی خرچے دی ضرورت ہے, لیکن صدیق دے جذبہ جان ساری دا اے عالم ہے, ایک پیسہ بھی گھر وچ نہیں رہن دیتا. میں ساریاں دولتاں سونے تو قربان کرنی ہیں. 80,000 درم لے کے چلے. پتہ نہیں رستے دے اندر کیسے معاملات آؤں گے, مینو ضرورت پیش آئے گی تو میں سونے تو وار سٹاں گا. اللہ اکبر. اے جوڑا مہاجراں دا چلیا. ادھروں بڈھے باپ دے ذہن وچ سوچ آئی, اپنی معصوم اور ننھی پوتی اسما بنت ابی بکر نو بلایا. تے یہ تے دس ابو بکر کوئی ساڈے خرچے واسطے بھی گھر شاید چھڈ گیا ہے کہ نہیں؟ فرماندیاں نے دادا جان میں ہنے پتہ کر کے دسنی, جس مقام تے آپ پیسے رکھیا کرتے سن اسما جان دیاں سن. کپڑے دے اندر پتھر لپیٹیا, اس مقام تے رکھیا. بوڑھے بابا جان نو بازو تو پکڑ کے لے گئیاں. فرمایا بابا جان دیکھو کافی پیسے ساڈے واسطے چھڈ کے گئے. جان ساری ہے صدیق دے گھرانے. ابو قحافہ نے ہاتھ ماریا, ٹو کے خوش ہو گئے, کہنے لگے تے یہ ہن سان کوئی فکر نہیں, ساڈے کول خرچہ ہے. ایتھوں نکلے رات دے اندھیرے دے اندر خاردار پتھراں نال پاؤں مبارک زخمی ہو گئے. سور دا پہاڑ آیا, مکے تو 9 میل دے فاصلے تے. اصل وچ سور کہندے نے عربی دے اندر بیل نو, ٹگے نو. اس پہاڑ دی چوٹی تے جو غار ہے اس غار دی اندروں شکل ہے بیل جیسی, اس واسطے اس نو غار سور کیا جاتا. بہت بلند پہاڑ ہے. مرید دی نگاہ پئی, ویکھیا کہ میرے آقا دے پاؤں متورم نے اور زخمی. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی میرے کندھیاں تے سوار ہو جاؤ, دوشے صدیق حاضر نے. میں مرکب بن جانا, تسی راکب بن جاؤ. سواری میں بننا, سوار تسی ہو. غلام حاضر ہے. فرمایا صدیق جتنا سفر میں کیتا ہے اُنا سفر تو کیتا ہے, جنہ میں تھکیا ہویا اُنا تو تھکیا ہویا. جتنی تکلیف مینوں آئی ہے اونی تکلیف تینوں آئی. فرمایا نہیں یا رسول اللہ میرے کندھیاں تے سوار ہوو, میں تہاڈی تکلیف برداشت نہیں کر سکتا. فرماندے نے چڑھائی سخت تھی, سنگینوں نہ ہموار رستہ تھا, نکیلے پتھروں کا فرش تھا, پرخار رستہ تھا.
نبی کے پائے نازک ہر قدم پر چوٹ کھاتے تھے، دل صدیق کے جذبات زخمی ہوتے جاتے تھے، نہ دیکھا جا سکا پائے محمد کی جراحت کو، بساد اسرار کندھوں پر اٹھایا شان رحمت کو، اندھیرا اور پتھروں کے ڈھیر اور کوہ سور کی گھاٹی، خدا ہی جانتا ہے یہ مسافت کس طرح کاٹی، موڈیاں تے چکیا نبوت دے پہاڑ نو تے پہنچایا غار تک، تے غار دے دروازے دے اگے پہنچ کے فرماندے نے میرے سونیا پیرا شان والیا جگاں دیا ہادیا، تسی پہلے نہ جاؤ، ہو سکتا ہے کوئی کیڑا مکوڑا کوئی اذیت پہنچان والا جانور نہ ہوئے، پہلے میں جاواں، جے کوئی مصیبت آوے تے میں پاواں۔ سبحان اللہ، اپنی جان حاضر ہے، میں اندر جانا، غار نو صاف کیتا ہے، جگہ صاف فرمائی، ویکھیا ہے کھڈا نظر آ رہی نے، غار دے اندر اندھیرا بھی ہے، پر اس غار دی قسمت جاگ پئی، انہوں کی پتہ ہے اج میرے اندر او سورج آن والا ہے، او سراج منیر مہمان بن والا ہے، جن نے ساری کائنات دے انساناں دے سینیاں دے ہنیرے دور کر دینے نے۔ یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ میرے آقا نو آواز دیتی، یا رسول اللہ میں ساریاں کھڈاں بند کر دیتیاں نے، جگہ صاف کر دیتی ہے، ایک کھڈ باقی رہ گئی سی، اوتھے اپنی ایڑی رکھ دیتی، لتاں بچھا دیتیاں۔ یا رسول اللہ صداقت دی گود حاضر ہے، نبوت آرام فرمائے۔ میرے آقا تشریف لے آئے، صدیق دے پٹاں تے سر مبارک رکھ کے لیٹ گئے، تھکے ہوئے سن، نیند آ گئی، صدیق جاگ رہا ہے اور نبوت آرام فرما ہے۔ کالے ناگ نے ڈنگ ماریا ابو بکر دی ایڑی تے، آپ نے انی اذیت اور تکلیف پہنچی، آواز نہیں نکالی، اکھاں وچوں آنسواں دیاں چڑیاں شروع ہو گئی، گرم گرم آنسو چہرہ نبوت تے گرے، آپ بیدار ہوئے، فرمایا میرے ابو بکر کی دکھ پہنچے؟ یا رسول اللہ کسی چیز نے ڈنگ ماریا۔ ایک کالا ناگ ایڈا بے ایمان ہے، پہلے دن تو صدیق نو ڈنگ ماردا آ رہا، لیکن صدیق نو اپنے نبی تو جدا نہ کر سکیا۔ آپ نے فرمایا ایڑی ادھر کرو، طبیب روحانی موجود ہوئے تے کسے ہور ہسپتال وچ یا معالج تے ڈاکٹر کول جان دی ضرورت نہیں، اپنا لعاب دہن مبارک تھک لگائی، درد کافور ہو گیا۔ اے تھک بڑا برکت والا ہے، جڑا تھک صدیق دی اڈی تے لگا، میرے علی رضی اللہ تعالیٰ عنہ دی اکھ تے لگا، خیبر دی جنگ دے موقع، اور نتیجہ یہ نکلیا جو صدیق دی اڈی دا مقام ہے او علی دی اکھ دا مقام۔ اے تھک برکت والا ہے، جابر دی ہانڈی وچ گریا،
6 بندیاں دا کھانا 1400 کھا گیا، کھانا اسی طرح موجود۔ اے ہوئی تھک میرے آقا نے مدینے دے کوڑے خوہ وچ سٹیا، اج تک او دا پانی میٹھا چلا آ گیا۔ کتنا برکت والا ہے آپ دا تھک بھی برکت والا، آپ دا پسینہ بھی برکت والا، آپ دی رفاقت بھی برکت والی۔ خیر 3 راتاں آپ نے اس مقام تے گزاریاں نے، غار سور نو اللہ نے شرف عطا فرمایا کہ میرا پیغمبر 3 راتاں اے غار تیرے وچ مہمان بن کے رہے گا۔ اللہ نے اس غار دا تذکرہ فرمایا، اذ ہما فی الغار، جدوں وہ دوویں غار وچ سن، اذ یقول لصاحبہ، جدوں آکھیا میرے پیغمبر نے اپنے ساتھی نو، وہ ساتھی کون ہے؟ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، اے ساتھی سیدنا ابو بکر صدیق نے۔ صدیق نے ویکھیا خوراک کڈن والے کھوجی پیچھے پہنچ گئے، آ اتبا کھڑا ہے، اے ابو جال کھڑا ہے، آ فلاں کھڑا ہے، فلاں کھڑا ہے، پیر نظر آ رہے ہیں، گھبرا کے پریشان ہو کے کہندے نے یا رسول اللہ سے تے پکڑے گئے۔ فرمایا لا تحزن ان اللہ معنا، ابو بکر سونیا غم نہ کر، اللہ ساڈے نال ہے۔ جدے نال رب ہووے انہوں کیڑا ڈر؟ خدا جدے نال، اے نہیں آکھیا موسیٰ علیہ السلام دی طرح ساتھی نے 6 لاکھ تے پیچھے ویکھیا فرعونی فوج آ گئی، فرعون اگے اگے گھوڑے تے بیٹھا ہوا ہے، تے ساتھی کہندے نے موسیٰ سے پکڑے گئے، کس مقام تے لیا کے مروائے، پیچھے ظالم فرعونی فوجاں، اگے دریا دے پانی دیاں موجاں، کوئی رستہ نہیں بچن والا۔ تے چاہیے تے سی نا موسیٰ علیہ السلام کہندے ساڈا رب ساڈے نال ہے، 6 لاکھ بندہ نال، لیکن اللہ دے پیغمبر موسیٰ نے اپنی رفاقت اور معیت دے اندر ساتھیاں نو شامل نہیں کیتا۔ رب دا قرآن گواہ تے فرماندے نے معی ربی سیہدین، میرا رب میرے نال ہے 6 لاکھ بندہ نال، تے کی کہندے نے معی ربی سیہدین، میرا رب میرے نال ہے، او مینوں کوئی نہ کوئی راہ ضرور وکھائے گا۔ ادھر 6 لاکھ بندہ ہے، اللہ دا کلیم کہندا ہے میرا رب میرے نال ہے، ادھر اکلا صدیق ہے، میرے مصطفیٰ فرماندے نے لا تحزن ان اللہ معنا، میرے ابو بکر غم نہ کر، ساڈا رب ساڈے نال ہے۔ معلوم ہویا 6 لاکھ بندہ جو میرے موسیٰ پیغمبر دے نال رفیق سفر بنیا، انہاں دا ایمان 6 لاکھ بندے دا ایک پاسے رکھیا جائے، میرے اکیلے صدیق دے ایمان دا مقابلہ نہیں کر سکتا۔ افضل الناس بعد الانبیاء ہوا ابو بکر، میرے آقا نے فرمایا ہے نبیاں تو پیچھے سارے لوکاں وچوں میری امت دا افضل ترین بندہ میرا ابو بکر صدیق ہے۔ من ارادہ ان ينظر الى ابی ان ينظر، من ارادہ ان ينظر الى تیک من النار فلینظر الى ابی بکر، جے کوئی بندہ ایسے بندے نو ویکھنا چاہتا ہے جنہوں میرے رب نے جہنم دے عذاباں تو آزاد کر دیتا ہے، دور جان دی لوڑ نہیں، او میرے ابو بکر نو ویکھ لوے۔ آپ عتیق من النار نے، آپ صدیق الامت نے، آپ صاحب الغار نے، اور میرے نبی دے سچے جانثار نے، بڑے ہی وفا شعار نے۔ بیٹا پچھوں
मक्के तो ये 3 दिन जो गार च रह, बेटा बकरियां चरांदा आउंदा है, खाना दे जांदा है। बेटी अस्मा सुभान अल्लाह पैगाम लैके जांदियां ने, मक्के दे सारे हालात मालूम करके अपने अब्बा अबू बकर नूं दसदियां ने। अज कुफर दी पार्लीमेंट बैठी हुई सी, फलाना बेईमान आ गल करदा सी, फलाने खच ने चवल मारी सी, फलाना इंज कह रहा सी। ये सारे हालात पुछांदियां ने, सारा टब्बर सिद्दीक दा नबी तो फिदा हो रहा है। अल्लाह अकबर। कई दिनों का पैंदा तय करके जिस वक्त आप मदीना पहुंचे, मदीने दे लोग बड़े इश्तियाक नाल तपाक नाल मर्दो जन पीरो जवान बूढ़े बच्चे औरतां मर्द सब मदीना छोड़ के बाहर आ गए। साडा पीर आ गया। सिद्दीक ने वेख्या कि अजे मदीने वालियां ने कलमा ते पढ़िया है पर अपने सोहने नबी नूं वेख्या नहीं, किते इशारा मेरे वल ना हो जाए। गुलामां दी तरह चादर तान के खड़े हो गए। फरमांदे ने वाह सिद्दीका अकला ओए वालिया सियाणिया, वाह सिद्दीका अकला वालिया सियाणिया। ओए किवें तू कपड़ा सोने नबी ते ताणिया, ओए पवे ना भुलेखा जावे पीर पछाणिया। मैं वल ना उंगली उठ जाए किसे भी वहीर दी, ए झोक वसेंदी डिठी जग्गां दे पीर दी। गार विच भी नाल, मक्के विच भी नाल, मदीने विच भी नाल, ते हुण मज़ार विच भी नाल। अल्लाह ने संग टुटण दिता ही नहीं। अल्लाह नूं ये जोड़ी इन्नी पसंद आई। बदर विच भी नाल, ओहद विच भी मेरे पैगंबर दे नाल नाल। बदर विच खैमा गढ़िया, मेरे आका ने फरमाया लोगो आज मेरा अरीश गढ़ दियो, मेरा खैमा लगा दियो, सुबह ते जंग होनी है। पूंजी मेरे कोल कोई नहीं, असला मेरे कोल कोई नहीं, ज्यादा तादाद फौज दी मेरे कोल कोई नहीं, वसाइल ते जराए मेरे कोल कोई नहीं। मैं चाहता हाँ जरा अर्श दा दरवाजा खड़कावा, सुप्रीम कोर्ट रहम दी अपील करा। अल्लाहुम्मा ला तखज़िलनी, अर्शां वालिया मैनू रुसवा ना करी। अल्लाहुम्मा इन्नी अनशुदु का आहदा का व वादा का, ऐ इलाहुल आलमीन मैं तेनू तेरा वादा याद कराना वा। तू मेरे नाल वादा कीता सी मैं कदे जलील नहीं करांगा, मैं तुहानू फतह और नुसरत नाल सुरखरू फरमावांगा। अल्लाह मेरे आ हुण वेला आ गई, साडी मदद फरमाई। तो सैयदना अली रजी अल्लाह तआला अन्हु को किसी ने पूछा कि अली ये ते दसो कोई मुरीद सी उन्हां दा? तुहाडे सारे नबी दे जिन्नी भी तुसीं सहाबी सा, तुहाडे विचों सब तो वड्डा बहादुर कौन सी? तो हजरत अली रजी अल्लाह तआला अन्हु कहंदे ने असजाउन नास हुवा अबू बकर, लोगां विचों सब तो वड्डा बहादुर अबू बकर। अकीदतमंद पुछदा अली ये किस तरह हो सकता है? फरमाया बदर दे अंदर, बदर दे मैदान में जिस वक्त मेरे आका दा खैमा गढ़िया गया, रात नूं आपने सजदा रेजी विच अल्लाह दी बारगाह विच कुछ अपीलां करनियां सी। आपने फरमाया अज मेरे खैमे दे उत्ते कौन नंगी तलवार लेके खड़ा होवेगा, कौन पहरा देगा? साडे विचों किसे दी जुरत ना होई। अबू बकर ने कहा या रसूलल्लाह मैं हाजिर हां। अगर नबुव्वत और रिसालत खैमा जन होवे, सदाकत दरवाजे ते पहरादार बन के खड़ी हो जाए। ये मेरे अबू बकर दी अजमत है, आपकी इनफरादियत है। सारी रात अबू बकर सिद्दीक ने पहरा दिया। कौन सिद्दीक रजी अल्लाह तआला अन्हु, जिन्हां ने अपनी बेटी मेरे आका दे निकाह विच दी और नुतके रिसालत तो सिद्दीक दी अजमत दे अंदर ये अल्फाज निकले
میرے آقا نے فرمایا رحم اللہ ابی بکر، اللہ میرے ابو بکر تے رحم فرمائے، آمن بی، او میرے نال ایمان لے آئے، صاحبنی فی الغار، غار وچ میرا ساتھی بنیا، زوجنی ابنتہ، جنہیں مینوں اپنی تھی عائشہ بیاہ دتی، وحاملنی الی دار الہجرت، مینوں مکیوں لے کے سونا صدیق مدینے پہنچیا، میرا ساتھ نہ چھڈیا، اللہ ابو بکر تے رحم فرمائے۔ کہو رضی اللہ تعالی عنہ۔ حتیٰ کہ وصال نبوت کا زمانہ قریب آیا، آپ اٹھ نہ سکے بستر تو، حکم دیتا مرو ابا بکر فلیصلی بالناس، لوکاں کہو کہ ابو بکر صدیق نو اپنا امام بنا، ابو بکر نو کہو لوگاں دا امام بنے، لوگاں نو نماز پڑھائے۔ دوستو 17 نمازاں میرے پیغمبر دے مصلے تے کھڑے ہو کے ابو بکر نے امت محمدیہ دے لوگاں نو پڑھائیاں، تمام صحابہ آپ دی اقتدا وچ نمازاں ادا کر رہے۔ مقتدی کون ہے؟ عمر ابن خطاب مقتدی بنیا، عثمان ذی النورین مقتدی بنے، علی حیدر کرار مقتدی بنے، اور مصلی دا امام کون بنے؟ ذرا تسی بھی اپنے عقیدے دی صحت جڑی ہے نا اس دا علاج کریا کرو۔ اہل تشیعہ شیعہ دا ایک گروہ ہے جس دا نام ہے اثنا عشریہ، انہاں دا عقیدہ ہے 12 امام 14 معصوم، 12 ائمہ و 4 معصومین، یہ 14 ہستیاں معصوم نے تے 12 امام ہوئے نے، 13واں امام تے انہاں جمن دیتا ہی کوئی نہیں۔ اور انہوں نے کی لکھیا ہے؟ پہلے امام حضرت علی، حالانکہ حقائق دی روشنی دے اندر دیکھا جائے میرے آقا تو بعد پہلے امام ابو بکر صدیق، امت دے مسلمہ امام، اور میرے پیغمبر دے مصلے تے کھڑا ہو کے نمازاں 17 صدیق پڑھائے، امامت دا منصب کوئی ہور لے جائے۔ حتیٰ کہ میرے آقا دی زندگی دا آخری دن آ گیا جس نو دوشنبہ کہندے نے، سوموار، صبح دی نماز دا وقت آیا، جماعت کھڑی ہو گئی، صدیق امام بنیا، صحابہ مقتدی بنے، صدیق نے قرات شروع کی تھی، میرے آقا نے حجرے دے اس پردے نو اٹھایا اور نظارہ دیکھیا، میں ویکھاں تے صحیح میرا صدیق امام بن کے کھلوتا کنا کو سونا لگتا، اور علی ورگے، عثمان جیسے، دیگر صحابہ جیسے پیچھے مقتدی کڈے سونے لگتے ہیں۔ اللہ اکبر۔ اس تو بعد 5 گھنٹے بعد میرے آقا دنیا تو رخصت ہو گئے۔ سیدنا حضرت ابو بکر صدیق نے کتنیاں نمازاں پڑھائیاں؟ 17۔ تو امام دا لفظ کدے تساں بولیا حضرت امام ابو بکر صدیق؟ میرے عمر دا نام لو کدے کسے آکھیا ہے امام عمر فاروق، امام عثمان غنی، امام فلاں، امام فلاں؟ وجہ کیا ہے؟ اے اس امامیہ فرقے نے ایسی وبا پھیلائی کہ چند مخصوص ہستیاں دے نام نال اصل لفظ امام دا استعمال کیتا، اور جو اصل امام نے انہوں نے کدے امام نہ کیا۔ ویسے تو کہنے والے نے یہ بھی کیا ہے کہ قرآن ہی مکمل نہیں، 10 سپارے حضرت عثمان دی بکری کھا گئی، میں کیا پارے سن کے شٹالا سی، ایدی مکمل قرآن جڑا ہے 70 گز لمبا 40 گز چوڑا، میں کیا بھی سائیکل تے چڑھ کے پڑھنا پائے گا۔ وہ امام مہدی لے کے آؤ گے جی،
یہ قرآن مکمل نہیں. تے عرشاں والا کی کہہ رہا ہے نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. اس قرآن نو اساں آپ اتاریا ہے تے دی حفاظت بھی اسی آپ ہی کریں گے. کیا خدا حفاظت تے قادر نہیں سی نعوذ باللہ کہ بکری 10 سپارے رگڑ گئی؟ مننا پائے گا اے قرآن محفوظ من اللہ ہے، منزل من اللہ ہے. الف لام میم تنزیل الکتاب لا ریب فیہ من رب العالمین. لا ریب فیہ الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. تیرے تے ایمان کون رکھ دے الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون. تو اللہ ذوالجلال والاکرام دی طرفوں اتاری کی کتاب انشاءاللہ اج بھی محفوظ ہے، قیامت دے دن تک محفوظ رہے گی. تو میں عرض کر رہا سا حتیٰ کہ میرے آقا دا انتقال ہو گیا. صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے قریب ایک بستی تے تشریف لے گئے نے. میرے آقا کو اجازت لے کے گئے نے. یا رسول اللہ جے اجازت ہوئے تو میں اتھو ہو آواں. فرمایا جاؤ، پر پتہ نہیں صدیق نو کہ میرے جان تو بعد میرے نبی نے جدائیاں دے کے چلیا جانا ہے. واپس تشریف لے آئے. سارے مدینے دے اندر آہو بکا ہے، گریا ہے، سارا مدینہ رو رہا ہے. صحابہ دیواراں نو ٹکراں مار رہے نے. کی ہویا ہے؟ اللہ دے نبی فوت ہو گئے. کیوں بھی فوت ہو گئے؟ کچھ لوگ کہندے نے فوت نہیں ہوئے، تشریف لے گئے. بھائی جے کوئی سوال کرے آپ دی عمر کنی ہے، کی جواب ہوئے 63 سال. جے فوت نہیں ہوئے تو عمر 63 سال کیوں؟ اے چھوٹے چھوٹے نقطے ذہن میں بٹھایا کرو، دندان شکن جواب دیا کرو. اور قرآن کی کہہ رہے ہیں ما کان لبشر من قبلک الخلد افئن مت فهم الخالدون. اے میرے محبوب پیغمبر سونیا تیرے تو پہلے اسا دنیا میں ہمیشہ رہنا کسے واسطے لکھیا ہی نہیں. جے تسی فوت ہو جاؤ گے تے کدوں زندہ رہیں گے؟ دنیا والے بھی مر جان گے. انک میتن وانہم میتون. تساں بھی فوت ہو جانا ہے، موت تواڈے تے بھی آئے گی تے موت دنیا والے تے بھی آئے گی. کسے نے بھی ہمیشہ نہیں رہنا. اے دنیا چلدی سرائے. لیکن میرے عمر رضی اللہ تعالیٰ عنہ نے تلوار کھچ لئی. خبردار خبردار، اے میرا نبی اینا شان والا ہوئے پھر انتقال کر جائے. جڑی ہستی ایڈی عظیم ہوئے فوت ہو نہیں سکتی. جن نے بھی یہ کیا میرا نبی فوت ہو گیا ہے میں وہی گردن تلوار نہ اڑا دیاں گا. خبردار میرے پیغمبر نو کوئی نہ کہے کہ فوت ہو گئے نے. لوگ ڈردے رو نہیں رہے. عمر تو ڈرتے، تلوار کھچی ہوئی ہے اور کوئی نہ کہے میرا نبی فوت ہو گیا ہے میں لحاظ نہیں جے کرنا. صدیق آئے، پتہ چلے اللہ دے رسول دنیا تو رخصت ہو گئے نے. اپنے غلام نو دوڑایا ہے پتہ تے کر اور مینوں فاطمہ دا رونا سنیا جا رہا ہے. فاطمہ ابا ابا کر کے رو رہی ہے، پتہ تے کر اور کتے ساڈا باغ تے نہیں اجڑ گیا. مینوں معلوم ہوندا ہے جویں مدینہ ویران ہو گیا ہے. فاطمہ روندی ابا
ابا پکاریا اس آواز میرے سینے نو پاڑیا ہوندا معلوم اجڑ گئی گلزاریا تو پتہ بتاویں میرے تائیں میرے ابو بکر تشریف لے آئے چہرہ انور تو کپڑا ہٹایا آپ دے چہرے دا بوسا لے آئے اللہ اکبر میت دا بوسا لینا جائز کچھ لوگوں نے من گھڑت مسئلے بنائے آ بھیناں نے تے مشیناں لائیاں نے مسئلے کڑن دیاں اگر جے کسی دا شوہر مر جائے تے او دی بیوی نو حق نہیں او دی منجی نو ہاتھ لائے زندگی پاویں جتھے دے لے ہاتھ لائے مرن تو بعد اینو حق نہیں پتہ نہیں یہ روایت کتھوں آئی شیطان نے ایسی فیکٹری لائی ہے نا افواہ ساز نت نویاں تو نویاں خبراں تے روایتاں حالانکہ سیدہ فاطمہ بنت رسول رضی اللہ تعالی عنہا مرن تو پہلے اپنے خامد حضرت علی رضی اللہ تعالی عنہ نو وصیت کر دیاں نے علی میریاں چند باتاں یاد رکھی میں مر جاواں تے مینوں غسل آپ دیویں اللہ اکبر میں فوت ہو جاواں تے غسل علی آپ دیویں کفن آپ پہنائی تے جدوں رات دا اندھیرا پہ جائے پھر میرا جنازہ اٹھائیں فاطمہ مرن تو بعد تے پردہ نہیں ہوندا لیکن بنت رسول نے کیا علی میں نہیں چاہتی پیغمبر دی بیٹی دا جنازہ اٹھے اور او دے کفن دے اتے بھی غیر دی نظر جائے صدیق نے بوسا دیتا تے کی فرماندے نے اللہ دے نبی ایک کوئی موت آنی سی آ چکی دو موتاں نہیں آن گیاں اس تو بعد دیکھیا کہ عمر نے بڑے سخت رویہ اپنایا ہوا ہے سارے لوگ پریشان نے آپ مسجد نبوی دے اندر تشریف لے آئے ابو بکر دی اکرے سلیم تو قربان جاواں خطبہ ارشاد فرمایا مسنونہ خطبہ پڑھن تو بعد قرآن کریم دی آیت کریمہ تلاوت کی عمر سن رہے ہیں لیکن اجے تک جذباتی انداز ہے غصے وچ فرماندے نے محمد الرسول اللہ اللہ اکبر قرآن کریم دی آیتاں تے سارے جہان نو آندیاں نے پر موقع ہوتے کوئی کوئی استعمال کرتا ہے فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افئن ماتا او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين محمد صرف اور صرف اللہ دے رسول نے اس تو پہلے بھی کئی رسول آئے دنیا تے نہیں رہ چلے گئے افئن ماتا او قتلا اگر یہ فوت ہو جان یا میدان جنگ وچ جامے شہادت نوش کر جان انقلبتم علی اعقابکم کیا تسی دین تو پھر جاؤ گے اور جو پھر جائے اللہ نو کوئی پرواہ نہیں اس تو بعد صدیق فرماندے نے من کان منکم یعبد محمدن فإن محمدن قد ماتا جڑا تواڈے وچوں اللہ نو چھڈ کے اللہ دے پیغمبر نو اپنا معبود سمجھدا سی او سن لوے تے ویکھ لوے تے یقین کر لوے کہ محمد صلی اللہ علیہ وسلم تے فوت ہو گئے نے ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت جے اللہ نو کو اپنا معبود سمجھدا ہے تے یقین کر لوے اللہ نو کدے موت نہیں آنی
اللہ زندہ ہے، زندہ رہے گا. کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام. جس وقت صدیق دا خطبہ سنیا، عمر دے ہاتھ وچوں تلوار گر گئی، اکھاں چھم چھم برسنا شروع ہو گئیاں. یقین آ گیا واقعی میرے پیغمبر دنیا تو رخصت ہو گئے نے. فرماندے نے ابو بکر اور تیرے فہم قرآن تو قربان جاواں، قرآن تے میں بھی بڑا پڑھیا ہے، پر آیت جڑی تو پڑھ کے سنائی یہ ہن پتہ لگا ہے، انج معلوم ہوندا جویں ہنے نازل ہوئی ہے. اللہ اکبر. یقین آ گیا ہے کہ موت کسے دا لحاظ نہیں کر دی. عمر نے رونا شروع کر دیتا ہے، آہو بکا شروع ہو گئی. میں من گیا وہاں کہ اللہ دے نبی فوت ہو گئے. لو کانت الدنیا تدوم لأحد لکان رسول اللہ فیہا مخلدا. اگر دنیا میں کسی کے لیے ہمیشگی ہوتی تو آقا نامدار سردار دو جہاں جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا زیادہ حق تھا کہ وہ دنیا میں ہمیشہ رہتے. بس دنیا گرک سے پائندہ بودے ابو القاسم محمد زندہ بودے. اگے چلو، جنازہ پیا ہوا، خلافت دا مسئلہ اٹھیا. مہاجرین دعویٰ کردے نے اسی حقدار ہاں، خلیفہ ساڈا بندہ بنے گا. انصار دعویٰ کردے نے خلافت ساڈے وچ آئے گی، اسی اپنا بندہ خلیفہ بناواں. جھگڑا پیدا ہویا. جناب ابو بکر صدیق تشریف لے آئے. کی کہندے نے لوگوں جھگڑو نہ، میں اللہ دے رسول دا فرمان پیش کرنا ہے، تے کٹھے ہو جاؤ. اے ایمان دا تقاضا ہے. حدیث سامنے آ جائے، فرمان رسول سامنے آ جائے اور پیغمبر دی عدالت دا فتویٰ اور فیصلہ سامنے آ جائے، تمام جہانہ دے فرامین و ارشادات نو ٹھکرا دے وے اور کملی والے دی بات نو تسلیم کرے. اے ہے ایمان دا تقاضا. سیدنا ابو بکر صدیق نے کیا، لوگوں میرے پیغمبر دا ارشاد ہے الائمۃ من القریش، امامت اور خلافت قریش کے اندر رہے گی، لہذا انصاریوں اپنے دعوے تو دستبردار ہو جاؤ، خلیفہ مہاجرین چو بنے گا. چنانچہ بالاتفاق حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ منتخب کر لیا گیا. اس تو بعد جو آپ نے پہلا فتویٰ صادر فرمایا ہے، پہلا خطبہ دیتا ہے، کتنے پیارے الفاظ نے فرمایا، ایو سماء تذلنی وَأَيُّ أَرْضٍ تُقِلُّنِي اِذْ قُلْتُ فِي كِتَابِ اللَّهِ مَا لَا أَعْلَمُ. لوگوں خلیفہ بن تو بعد جے میں اللہ دی کتاب تو ہٹ کے کوئی گل کراں جو جدا مینوں علم نہیں، تے پھر کیڑا آسمان میرے تے سایہ کرے گا، کیڑی زمین میرا بوجھ برداشت کرے گا. میں تے وہی بات کہاں گا جو اللہ تے دے رسول نے کہی. خلافت دے تخت متمکن ہوئے، یکے بعد دیگرے کئی فتنے رونما ہوئے. جھوٹی نبوت دا دعویٰ کرنے والے مسیلمہ کذاب، اسود انسی، طلحہ، سجا نامی عورت، اے چار مدعیان نبوت نے. ایک بندہ مسیلمہ کذاب یمامہ دا رہن والا، اس نے اعلان نبوت کیتا کہ میں اللہ دا نبی. طلحہ اسدی انہیں کیا میں نبی. اسود انسی کہندا میں نبی ہوں. ایک بی بی اٹھی ہو سکا میں بھی نبڑی ہوں، او دا نام ہے سجا. ایتھوں تک ہر مدعی نبوت نے 50,000 دا لشکر تیار کیتا ہے. اکیلے صدیق نے اہل ایمان دے لشکر دی قیادت کی تھی اور مدعیان نبوت دا انہاں جھوٹے نبیاں دا مقابلہ کیتا. اللہ اکبر. فتنہ انسی و کذاب مٹایا کس نے؟ بولو صدیق.
کنے صدیق. اور فتنہ انسی و کذاب مٹایا کس نے؟ بولو نا. صدیق. فتنہ انسی و کذاب مٹایا کس نے؟ اور زور ردت کا زمانے سے ہٹایا کس نے؟ فارس اور روم کو اور مٹی میں ملایا کس نے؟ اور کفر کو موت کا پیغام سنایا کس نے؟ ثانی اسنین ہے اللہ کا شہدائی ہے، اور مر کے بھی پہلو احمد میں جگہ پائی ہے. یا تو صدیق کے اوصاف کا اقرار کرو، کر نہیں پائے گا. صدیق دے مہامت محاسن دا اقرار کر نہیں پائے گا. جتھے ویکھو صدیق دا پہلا نمبر. یا تو صدیق کے اوصاف کا اقرار کرو، ورنہ لازم ہے اور قرآن کا انکار کرو. فَأَمَّا مَنْ أَعْطَى وَاتَّقَى وَصَدَّقَ بِالْحُسْنَى، جن نے سب کچھ اسلام کو قربان کیتا ہے وہ صدیق. جن نے اپنی بیٹی میرے پیغمبر دے نکاح وچ دتی او صدیق. صدیق دا اعزاز ہے جو کسے نو امت وچ حاصل نہیں. میرے ابو بکر دے خاندان دیاں 4 پشتاں میرے نبی دیاں صحابی، آپ بھی صحابی، باپ ابو قحافہ بھی صحابی، عبد الرحمن بیٹا بھی صحابی تے پوتا بھی صحابی. اے شرف تمام صحابہ وچوں میرے ابو بکر نو حاصل ہے. 4 پشتاں میرے پیغمبر دا صحابی بندا اعزاز حاصل ہے خاندان ابو بکر. پروانہ کے لیے شمع اور بلبل کے لیے پھول بس، اور صدیق اکبر کے لیے خدا کا رسول بس. بڑی جانساری ہے. حتیٰ کہ وہ لشکر جو میرے آقا نے فوت ہون تو کچھ دیر پہلے روانہ کیتا سی نا جنگ موتا واسطے، حضرت زید بن حارثہ دی شہادت دا بدلہ لین واسطے، اور اس لشکر دا امیر بنایا اسامہ ابن زید نو، زید دے بیٹے اسامہ. لوگاں نے کیا ابو بکر اللہ دے رسول دے انتقال تو بعد مدینہ اجڑ چکیا، دشمن دیاں نگاہاں مدینے تے لگیاں ہوئیاں نے، خطرہ ہے، اے فوج واپس بلا لو. جے تسی نہیں بلانا چاہتے پھر اسامہ نوخیز جوان ہے، نا تجربہ کار ہے، کم سن ہے، اے حرب و ضرب نو نہیں جاندا، لہذا بڑے بڑے ماہر حرب موجود نے، کسے ہور نو تسی کمانڈ دے دیو، کمانڈر ان چیف امیر لشکر کسے ہور نو بناؤ. تے آپ فرماندے نے اور لوگو تسی اپنی عقلاں تے سوچاں دی گل کردے ہو، میں تے اپنے پیرو مرشد دے فیصلے نو دیکھنا. میرے آقا نے اس لشکر دا امیر جے اسامہ نو بنایا ہے، ابو قحافہ دے بیٹے دی یہ جرت نہیں کہ میں اسامہ دی جگہ تے کسے ہور نو امیر بناواں. امیر لشکر اسامہ ابن زید ہی بن کے جائے گا، اور جیڑا لشکر اللہ دے رسول روانہ کر چکے نے میں واپس نہیں بلا سکتا. مدینہ رہے یا اجڑ جائے، حتیٰ کہ جنگل دے بھیڑیے مدینے دے گلی کوچیاں وچ داخل ہو جان، ابو قحافہ دے بیٹے ابو بکر نو نوچ کھان، میں یہ تے گوارا کر لانگا، مگر میرے پیغمبر دا روانہ کیتا ہویا لشکر واپس نہیں آ سکتا. جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی وہ عظیم ہستی ہے کہ میرے آقا نے فرمایا لوگوں جنہ جنہ دے گھراں دے دروازے مسجد نبوی دے صحن دے اندر کھل دے نے وہ دروازے بند کر دیو، مگر میرے ابو بکر دا دروازہ کھلا رہے گا. آپ نے فرمایا سی کدوں؟
احد پہاڑ تے کھڑے، پہاڑ لرزیا، آپ دا سجا ہاتھ میرے آقا دا صدیق دے ہاتھ وچ، کھبے ہاتھ وچ عمر دا ہاتھ پکڑیا ہوا ہے، حضرت عثمان قریب کھڑے نے، احد لرزیا، پیر دی ٹھوکر لگائی، فرمایا اسکن یا احد فإنما علیک نبی و صدیق و شہیدان۔ احد کیوں لرز رہے ہیں، کیوں کانپ رہے ہیں، ٹھہر جا، رک جا، تیرے تے اللہ دا نبی ہے اور ایک صدیق ہے، 2 شہید نے۔ تو سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے زبان رسالت تو یہ بات سنی، خوشی نال اچھلے، نعرہ لگایا، فزتو ورب الکعبہ انا شہید علی لسان رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کعبہ دے رب دی قسم میں کامیاب ہو گیا، مینوں تے اللہ دے نبی نے شہید کہہ دیتا ہے، مینوں تے شہادت ملے گی۔ تو آپ نے فرمایا لوگوں دیکھ لو، ہاکذا نحشر یوم القیامہ، جس طرح سی اس مقام تے اکٹھے کھڑے ہیں، قیامت والے دن اپنی قبر وچوں بھی اکٹھے کھڑے ہو، ہاکذا نحشر یوم القیامہ۔ اور دوسرے مقام تے آپ نے فرمایا ہر نبی دے 2 وزیر زمین دے ہوندے نے، 2 آسمان دے، میرے 2 آسمان دے وزیر جبرائیل و میکائیل علیہ السلام نے، میرے زمین دے 2 وزیر، اما وزیر آیا ابو بکر و عمر، میرے وزیر 2 زمین دے، ایک ابو بکر ہے، ایک میرا عمر ہے۔ اللہ اکبر کبیرہ، کتنا مقام ہے اللہ پاک نے صدیق نو عطا فرمایا۔ فرمایا اگر میری پوری امت دا ایمان ترازو دے ایک پلڑے دے اندر رکھ دیتا جائے، میرے اکیلے ابو بکر دا ایمان دوسرے پلڑے وچ رکھ دیتا جائے، میری پوری امت دی عقیدت، ارادت، ایمان، ایقان اور محبت دا جذبہ مل کے بھی میرے صدیق دے ایمان دا مقابلہ نہیں کر سکتا۔ یہ ہے صدیق دا ایمان جو کتنا وزنی ہے، رضی اللہ عنہ۔ اور میں تو کیا کرنا، جس کو صدیق ذات خدا نے کہا والذی جاء بالصدق وصدق به وصدق به اولئک هم المتقون، سچائی لے کے آن والا تاجدار نبوت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے قدم قدم دے اتے سونے دی نبوت تے تصدیق دیاں موراں لگان والا ابو بکر۔ اے میں ہی نہیں کہندا، اوے بڑا بڑا ایک شیعہ رہنما مفسر قرآن ملا باقر مجلسی اس قرآن دی تفسیر کردہ ہے، لکھدا ہے والذی جاء بالصدق تو مراد محمد رسول اللہ، وصدق بہ تو مراد یعنی قدم قدم دے اتے تصدیقہ کرن والا ہوا ابو بکر۔ الفضل ما شاہدت بہ اللہ دا، جس کو صدیق ذات خدا نے کہا اور صدیق ہی مصطفیٰ نے کہا، مصطفیٰ اشرف انبیاء نے کہا، صادقی اور سب اولیاء نے کہا، میں بھی کہتا ہوں صدیق صدیق ہے، اور جو نہ صدیق مانے وہ زندیق ہے۔ ہاں جو ابو بکر نو صدیق نہ مانے واقعی زندیق، وہ ظالم ہے، گمراہ ہے۔ میرے آقا نے فرمایا لوگوں میں راتوں رات معراج کر کے آیا، رب العالمین نال ہم کلام ہویا، جنت دوزخ دیکھے ہے، فرشتیاں نو ملیاں، 7 آسمان پھیریاں، عالم ملکوت دی سیر کروائی گئی ہے، سب نے کیا ہے محمد اسی نہیں منندے۔ ابو بکر نے بات سنی تے کیا یا رسول اللہ کوئی منے یا نہ منے، لوگ ہر بات نو اپنے عقل دی ترازو تے تول دینے، میں تہاڈا ہر فرمان سن کے محبت دے ترازو تے تولنا، میں ایمان لیونا، میں تصدیق کردا ہاں کہ تساں سچ فرمایا ہے، تسی ہو کے آئے ہو 7 آسماناں تو بھی اتے۔ تے آپ نے فرمایا انت صدیق
ابو بکر آج تو بعد تو صدیق، آج تو بعد صدیق ہے. انتا صدیق مصطفیٰ نے برملا کہا، اس دم خدا سے تمغہ صدیق مل گیا. اللہ اکبر. ابو بکر دا نام ہی صدیق پہ گیا رضی اللہ عنہ. اللہ تعالی فضائل صدیق اکبر نو سمجھنے دی توفیق ارزانی کرے. واخر دعوانا ان الحمدللہ رب العالمین ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهد اللہ فلا مضل له ومن یضلل فلا ہادی له ونشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له ونشهد ان محمدا عبدہ ورسولہ. ساری مسجد دے سرپرست اعلیٰ جناب بھائی محمد صفدر صاحب مرحوم واسطے دعا فرماؤ اللہ تعالیٰ انہوں نے درجات بلند فرمائے اور انہوں نے پسماندگار نو صبر جمیل دی توفیق بخشے. انہوں نے بیٹے عطا الرحمان نو اپنے باپ دا صحیح جانشین اللہ بنن دی توفیق عطا فرمائے. تے مسجد دا چندہ بھی ذرا دھیان نہ لیا کرو. وہ تے اللہ دا درویش بندہ رخصت ہو گیا مگر ساڈے واسطے نشان منزل چھڈ گیا. اور ایسے بندے دی سیرت تو ساڈے واسطے مشعل راہ ہے کہ نیک بندہ دنیا تو جاندا ہے تے کتنی اچھیاں گواہیاں چھڈ کے جاندا ہے. اصل سرمایہ اصل دولت یہ ہے. تسی بھی ذرا دین وال توجہ کرو. اگر اللہ دے گھراں نو آباد کرو گے انشاءاللہ اللہ تہاڈا دنیا تے آخرت دا گھر آباد کرے گا. ضرور کرو. نکلن تو پہلے سوچیا کرو کہ اسی اللہ دے گھر وچ دین واسطے کنے پیسے لے. اے نہیں کہ مینوں ہر جمعے اعلان ہی کرنا پوے. تسی بھی اپنی عادت بناؤ. اگر تسی اپنی عادت بناؤ گے نا انشاءاللہ اللہ اپنی عادت بنا لے گا کہ تواڈے مال وچ برکت کرے, تواڈے اعمال وچ برکت کرے, تواڈی اولاد وچ برکت کرے, تواڈی دنیا تے آخرت بہتر کر دے. ان اللہ یأمر بالعدل والإحسان وإیتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون. ان اللہ یأمر بالعدل والإحسان وإیتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون. اذکروا اللہ یذکرکم ودعوہ یستجب لکم ولذکر اللہ تعالی اعلی واولی واعز واجل واتم واہم واکبر واللہ یعلم ما تصنعون. العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی نبیہ محمد وآلہ وصحبہ اجمعین. ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم اغفر لنا ولوالدينا وللمؤمنين يوم يقوم الحساب. اللهم اشف مرضانا ومرضى المسلمين يا شافي الامراض واشف مرضانا ومرضى المسلمين. اللهم ارحم على حالنا ولا تنظر الى سوء اعمالنا. يا حي يا قيوم برحمتك نستغيث. اللهم اجرنا من النار. اللهم اجرنا من النار. اللهم وفقنا لما تحب وترضى. رب اغفر وارحم وانت خیر الراحمین. وصلی اللہ علی النبی وآلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. ماشاءاللہ نجمی صاحب دا تساں گجراتی خطاب سن رہے ہو. الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفی.
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اهدنا الصراط المستقيم حضرات محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ ہجے سارے دی آواز نہیں آئی، ٹائم انہوں صرف 5 منٹ ملیا، بہرحال میں ملک صاحب سے اگر گزارش کرنا 5 منٹ اور دے دیو، ذرا میرے قریب قریب آ جاؤ نا، نکراں وچ بیٹھے ہو، مچھیاں بڑھن آئے ہو، نال نال ہو گے میرے تے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے ہزارہ درود و سلام ہون۔ صاحبوں اور پیارے ساتھیوں، اج دا اے عظیم الشان تبلیغی اور اصلاحی معراج النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس، اللہ دے کولو دعا فرماؤ کہ اللہ حق اور سچ سن سنا کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آدمی سب تو پہلے مسجد دے اندر آیا ہے، آ کے اس نے وضو کیتا ہے، وضو کر لین تو بعد مسلے تے یا سب تے کھڑا ہو گیا ہے تے نماز نیت لئیے، ہاتھ سینے تے بن لینے تے اپنی زبان تو کہندا ہے الحمدللہ رب العالمین، او کہو سبحان اللہ، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین۔ ہن اگے آندا ہے اہدنا الصراط المستقیم، اللہ سانو سارے صراط مستقیم تے چلائے، کہہ دو آمین۔ تے ہور بندہ کی کہندا ہے؟ اللہ پاک نے اپنا انعام، اپنی رحمت، اپنا انعام کیتا ہے اپنے نیک بندیاں تے قرآن اس بات دی شہادت دیندا ہے۔ اللہ فرماندے نے وَلَهَدَيْنَاهُمْ صِرَاطًا مُسْتَقِيمًا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ اللہ فرماتے ہیں او کائنات دے اندر زندگی بسر کرنے والو، میں انہاں لوکاں نو صراط مستقیم تے چلا دیتا۔ کنہ لوکاں نو؟ او پنگیاں تے چرسیاں نو نہیں۔ اللہ فرماتے ہیں وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، اور جیڑا بندہ بھی اللہ دی اور اس تے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرے گا، جیڑا بھی اللہ دی اور اس تے پیغمبر دی اطاعت کرے گا، اللہ ذوالجلال فرماتے ہیں میں انہاں لوگاں تے اپنا انعام کیتا ہی۔ اللہ کنہ لوگاں تے اپنا انعام کیتا ہی؟ رب ذوالجلال فرماتے ہیں انعم اللہ علیہم، اور کائنات دے اندر زندگی گزارنے والو میں اپنا انعام نبیاں تے کیتا وے، میں اپنا انعام صدیقین تے کیتا وے، میں اپنا انعام شہداء تے صالحین تے کیتا وے، تے آخر تے میرے اللہ فرماتے ہیں وَحَسُنَ أُولَئِكَ رَفِیقًا۔
کنا اچھا ساتھ ہے نہ لوکاں دا تے جیڑا بندہ وہ ایک آدمی کور تے سجدے بھی کرتا ہے، ایک آدمی 11ویں 12ویں بھی دیندا ہے، لیکن پھر آندا میں صراط مستقیم تے ہاں۔ نانا میرے بھائی رب ذوالجلال فرماندے نے وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ، کہو سبحان اللہ، وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ أَلَمْ أَعْهَدْ إِلَيْكُمْ يَا بَنِي آدَمَ أَلَّا تَعْبُدُوا الشَّيْطَانَ إِنَّهُ لَكُمْ عَدُوٌّ مُبِينٌ وَأَنِ اعْبُدُونِي۔ یاسین پڑھنا پڑھتے ہو نا روز؟ پڑھتے ہو؟ لو اور سورہ یاسین پڑھتے ہو؟ اگے میرے اللہ فرماتے ہیں وَأَنِ اعْبُدُونِي هَذَا صِرَاطٌ مُسْتَقِيمٌ۔ اللہ فرماتے ہیں او ظالمو، او مشرکو، او مجرمو، اج الگ ہو جاؤ، اے عرشاں والیا ربا اے ہے تے میرا بھائی ہے، اسی دنیا تے دوویں کٹھے بہندے ساں، کٹھے اٹھدے ساں، کٹھے کھاندے پیندے ساں۔ فرمایا او بندیا اج اپنے اس بندے دے نالوں الگ ہو جا۔ اللہ دی وجہ کی ہے؟ فرمایا جدوں اذان ہوندی سی مسجد اندر اے تے مسیتے ٹر جاندا سی تے تو ٹی وی دے اگے بہ جاندا سی۔ آندا ہے مولوی تے روز ہی مسیتاں نوں سددے نے، مولویاں دا تے کام ہی اے وے۔ فرمایا اج میرے نیک بندیاں دے وچوں الگ ہو جاؤ، وَأَنِ اعْبُدُونِي۔ اور بندے او شیطان دی نہ عبادت کریا جے بلکہ رب رحمان دی کریا جے۔ ھذا صراط مستقیم۔ تے ساڈے کسے اہل دل نے کیا ہے؟ آندا ہے واہ واہ باغ محمدی سونا، کہو صلی اللہ واہ واہ باغ محمدی سونا تے جس دا جمالی سونا، او سید اشرف سب جگ کولو پاک جمالو سونا۔ تے آ جڑے آن ملے نی باغ محمدی اندر، خوش نصیب آن ملے نی باغ محمدی اندر، انیک نصیب جنا دے تے مشرک بدتی ایس گلزارو۔ کیوں جی بابا جی ٹھیک ہے؟ مشرک بدتی ایس گلزارو پرے پرے رے جان دے تے یا رب کر منظور دعائیں تو فضلہ دا سائیں۔ او لوگو اہل حدیث دی دعوت میں او سارے رستے چھڑ جاؤ، سارے رستیاں نو چھڑ دو، ایک ہی رستہ اپنا لو، ایک ہی سڑک تے چل جاؤ، او سڑک دا نام ہے محمدی، کہو صلی اللہ۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سارے یاری سیدھے رستے تے، سارے یاری سیدھے رستے تے، میرا صدیق بھی سیدھے رستے تے، میرا فاروق بھی سیدھے رستے تے، میرا پیارا عثمان بھی سیدھے رستے تے، میرا پیارا علی بھی سیدھے رستے تے۔ او لوگو اہل حدیث آندے نے او سب قبراں والے جھوٹے جے، انہاں سارے چولاں نو چھڈ دو، آؤ نا کہ اللہ دا قرآن اہل حدیث دی مجالس دے اندر سنیا کرو۔ اہل حدیث تانوں دعوت دیندے نے یا اللہ دے قرآن دی دعوت دیندے نے یا محمد مصطفیٰ دے فرمان دی دعوت دیندے نے۔ اللہ فرماتے نے میرے محبوب پیغمبر اعلان فرماتے اہدنا الصراط المستقیم۔ زندگی رہی تو انشاءاللہ تواڈے نال وعدہ کرنا اگر مینوں پھر موقع ملیا تے اسے عنوان تے میں انشاءاللہ 1.5 گھنٹہ تقریر کراں گا۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔ اے جناب حافظ محمد یوسف راجہ صاحب سن حدیث دا خطیب، پاویں بچہ آوے پاویں بڈھا آوے، انسان آ قرآن تے حدیث ہی۔ أعوذ بالله من الشيطان الرجيم
بسم الله الرحمن الرحيم والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب إن كل نفس لما عليها حافظ فلينظر الإنسان مما خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب إنه على رجعه لقادر يوم تبلى السرائر فما له من قوة ولا ناصر والسماء ذات الرجع والأرض ذات الصدع إنه لقول فصل وما هو بالهزل إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا صدق اللہ العظیم. ماشاء اللہ. یہ قاری سفیان صاحب سن جنہاں تلاوت قرآن پاک تواڈے سامنے پیش کیتی.